آقا آئے نیں کل جہان تے، میں صدقے اوہدی شان دے، میں صدقے اوہدی شان دے۔ Hello, hello, hello. کل جہان تے، میں صدقے اوہدی شان دے، میں صدقے اوہدی شان دے۔ میری سرکار جدوں زلفاں نچوڑیاں، رب نے وی اوسے ویلے نعتاں لکھ چھوڑیاں، نعتاں لکھ چھوڑیاں۔ اوہے بن گئے نی لفظ قرآن دے، میں صدقے اوہدی شان دے، میں صدقے اوہدی شان دے۔ آقا آئے نیں کل جہان تے، میں صدقے اوہدی شان دے۔ حسن حسین دیاں شاناں نیں نرالیاں، دین دیاں کیتیاں نیں جنہاں رکھوالیاں، جنہاں رکھوالیاں۔ آکھے لگنا توں کیوں شیطان دے، میں صدقے اوہدی شان دے، میں صدقے اوہدی شان دے۔ آقا آئے نیں کل جہان تے، میں صدقے اوہدی شان دے، میں صدقے اوہدی شان دے۔ مبینہ جی، ماشاءاللہ، جنا سوہنا کلام رائے محمد خان ناصر ہوراں لکھیا ہے، اتنی ہی سوہنی آواز نال اور اتنا ہی لفظاں نال، ادائیگی نال انصاف کر کے مبینہ ہوراں نے گایا ہے۔ سلامت رہو جی، اللہ تعالیٰ اس آواز دا جادو ہور وی ودھا دیوے۔ سب کچھ ہو گیا، رب دے سوہنے نام توں اس بزم دا آغاز ہویا۔ اج دی اس نشست دی صدارت پردھان اچے پیڑے والے سرکار، جو وی نام دے لیو، اس واسطے ساڈی خوش قسمتی ہے کہ ساڈے کول اک اجیہا نام موجود ہے جنہاں نے مختلف رنگ بکھیر دتے نیں پنجاب دے وچ۔ انہاں رنگاں چوں بہت سارے رنگ تسی ویکھ چکے ہو۔ کدی رائے محمد خان ناصر دی صورت دے وچ، کدی عاصم پڑھیار دی صورت دے وچ۔ اج انہاں رنگاں چ ہور وی وادھا ہوسی۔ جناب ایوب کموکا، جناب فخر زمان عدیل، جناب نور حسن ارمان۔ سو ایہہ سارے انہاں ہر، جتنے وی بندے نیں، جتنے ساڈے دوست نیں، ہر دا لکھن دا انداز وکھرا ہے۔ کوئی نظم تے دسترس رکھدا ہے، کوئی غزل تے رکھدا ہے، کوئی بولیاں، ٹپے، ماہیے، اشلوک اپنی گرفت وچ لے لیندا ہے۔ انہاں ساریاں دا محور و مرکز جتھے جا کے ایہہ چابی بنی ہے، ایہہ کنجی بنی ہے، ایہہ بیج بویا ہے، اس ہستی دا نام ہے نصیر بلوچ۔ میں دعوت دینا کہ اوہ اپنی مخصوص نشست تشریف لین۔ تاڑیاں تھوڑیاں نیں جی، جیڈی وڈی ہستی ہے، انہاں واسطے ایہہ تاڑیاں کجھ وی نہیں جی۔ جناب استاد نصیر بلوچ۔ بہت شکریہ۔ دعا ہے کہ اللہ تعالیٰ نصیر بلوچ صاحب دی زندگی ہور وی لمی کرے، تاکہ انج دے بوٹے ہور وی کتنے لگن تے پھلن پھولن اور اسیں انہاں دے پھل توں وی اور پھلاں توں وی لذت لویے۔ جس واسطے اج دی بزم سجائی گئی ہے، تسیں انہاں نوں سنسو، اگے وی سندے رہے ہو۔ کروبلاں یا نظم کوئی تاں ہووے جو نال میرے کھڑو کے دھرتی دے چین پاروں ٹکا کے حصے دی چیک مارے تے میری دھرتی دے ہاں نوں ٹھارے۔ جناب عاصم پڑھیار۔ تشریف رکھوا دینا، رکھوا دینا۔ میں اوسے عاجزی نال ہی ملتمس ہاں رائے محمد خان ناصر ہوراں نوں کہ اوہ وی پلیز سٹیج تے تشریف لیاؤ۔ جناب رائے محمد خان ناصر۔ سجنو، ہن گلاں وی شاعراں دی زبانی تے سٹیج تے وی شاعر ادیب حضرات ہوسن۔ ساڈی اس محفل دے دو رنگ ہوسن۔ پہلا رنگ کہ جناب عاصم پڑھیار دی شاعری اتے کچھ دوست گل بات کرسن گے اور اسے توں فائدہ اٹھاویں، جیویں میں عرض کیتی ہے کہ اسی چھوٹے جیہے مشاعرے دا وی بندوبست کیتا ہے، تاکہ بچیاں دی بڑی وڈی فرمائش ہوندی ہے کہ فروری دے وچ اک مشاعرہ اچھا ارینج کیتا جاوے۔ ساڈے کچھ ہور دوست وی ساڈی اس محفل دے وچ نال رلدے ہوسن گے، شعراء کرام وی ہوندے جاسن، مہر الطاف بھروانہ اور باقی لوگ وی سفر دے وچ رستے چ نیں، اوہ کوئی 10-15 منٹ بعد پہنچ جاسن۔ جیہڑے دوستاں دے ذمے گفتگو کرنا ہے، اوہ گفتگو کرسن۔ جیہڑے دوستاں دے ذمے اپنا کلام سنانا ہے، اوہ کلام سنا لیسن۔ ایہہ پابندی وی نہیں ہے کہ جیہڑا دوست کلام سنانا چاہندا ہے، اوہ عاصم بارے کوئی گفتگو نہیں کر سکدا، قطعاً نہیں ہے۔ اگر اصل مقصد اس محفل دا عاصم دی اس کتاب دے بارے گل بات ہے جس دا نام انہاں نے کروبلاں دھریا ہے، اور کروبلاں یا کوئی تاں ہووے، انہاں ساریاں دے بارے گل بات اسی نال نال سانجھی کیتی رکھساں، گفتگو جاری رکھسی ساڈی۔ میں جدوں اس دسدا جاواں خان صاحب ہوراں نوں کہ جدوں کروبلاں واسطے تقریب رونمائی واسطے میں کالج کچھ سٹوڈنٹ نال گل کیتی کہ اسی اس طرح پروگرام کروانا ہے، کیونکہ انہاں توں بغیر اسی کچھ وی نہیں ہاں۔ ساڈا سب کچھ ایہہ سرمایہ ہے جیہڑا ساڈے سامنے بیٹھے نیں، ساڈے بازو نیں، اور انہاں توں بغیر وی پروگرام نہیں ہو سکدا۔ تے پروگرام ہوندا وی انہاں واسطے ہی ہے، انہاں توں بغیر اسی کسے ککھ جوگے وی نہیں ہاں۔ کچھ فورتھ ایئر دے بچے نیں جیہڑے کہ ہک عاصم دے نہیں، اوہ استاد نصیر بلوچ ہوون، رائے محمد خان ناصر ہوون یا باقی جتنے لوگ نیں، ساریاں دی شاعری نوں بہت اچھی طرح جاندے نیں اور سمجھدے نیں۔ انہاں بچیاں وی کچھ لکھیا ہے۔ میری بڑی وڈی خواہش سی کہ گفتگو کرن والے وی انہاں بچیاں دے وچوں ہی جمن، بلکہ میں تاں چاہندا ساں کہ سارے ہی جتنی گفتگو شاعری دے اتے ہووے بچے کرن، تاکہ جیہڑا اصل مقصد ہے اس چیز دا، اوہ پورا ہو جاوے۔ سو اگر انہاں چوں کوئی گھس ہووے تے اوہ وی دے وڈے پن دا مظاہرہ کردے ہوئے تسی معاف کرسو۔ میں اپنے پہلے طالب علم، 14ویں جماعت دے طالب علم جمیل حیدر نوں دعوت دینا کہ اوہ آون تے عاصم دی شاعری بارے گفتگو کرن۔ جمیل حیدر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سارے پراہنیاں نوں جی آیاں۔ میں سب توں پہلے کروبلاں دے چھپن اتے عاصم بھائی ہوراں نوں مبارکباد پیش کردا۔ بلکہ ہک میں ہی نہیں، ساڈے کالج دے سارے پڑھیار، شعبہ پنجابی دے پڑھیار، تے خاص طور تے ڈاکٹر فیصل حیات جپہ صاحب دی طرفوں مبارکباد پیش کردے ہاں۔ تے اج دا پروگرام تے پراہنیاں دا دوروں تے نیڑیوں آونا، ایہہ صرف اور صرف کروبلاں دی مکھ وکھالی واسطے منایا جاندا ہے۔ میں دسنا چاہندا ہاں بھئی کروبلاں ہوندی کی ہے۔ کروبلاں ہک قسم دی علامت ہوندی ہے، جن دا مطلب ہے نرم و نازک رشتے۔ انہاں رشتیاں دے نال پنجاب دے سماج تے وسیب دے سنہیپے دا ہک مکھڑا چمکدا ہوندا ہے۔ ایندا مطلب ایہہ وی ہے کہ ایہہ نہ دھپ سہہ سکدی ہے تے نہ ٹھڈ سہہ سکدی ہے۔ تے اینوں وڈیاں ہون لئی پیار دا نگھ تے محبت دی سگھنی چھاں دی لوڑ ہوندی ہے، جیہڑی اج کل ساڈے دلاں وچوں مر مٹ گئی ہے۔ صوفیاء تے سیانے لوک آکھدے نیں کہ خدا نخواستہ پنجاب مٹ وی جاوے تے وارث شاہ ہوراں نوں پڑھ کے ہک نویں پنجاب دا مڈھ یا نینہہ بدھی جا سکدی ہے۔ وارث شاہ ہوراں توں بعد پورا تاں نہیں، ادھا پنجاب عاصم ہوراں دی کتاب کرونبلاں نوں پڑھ کے بنایا جا سکدا ہے۔ ایہہ جتنے وی شاعر ہوندے نیں، انہاں دا پہلا وظیفہ، پہلا فرض جیہڑا ہوندا ہے، اوہ زبان ہوندی ہے۔ تے عاصم ہوراں دا پہلا وظیفہ تے فرض جیہڑا ہے، اوہ ماں بولی ہے، جیہڑی انہاں نے اپنے دل دیاں رگاں وچ وسائی ہوئی ہے۔ تے اس توں اگوں چنگا شاعر اوہ ہوندا ہے جیہڑا اپنی زبان نوں چنگے لفظ تے کوئی نویں شے دے جاوے، اوہ چنگا شاعر ہوندا ہے۔ جیویں کہ وارث شاہ ہوراں نے پنجابی نوں تے پنجابی کلاسیکی شاعری نوں نویں لفظ دتے، جیویں جٹ توں جٹیٹڑا، رانجھے توں رانجھیٹڑا، ایہہ چنگے شاعر ہون دیاں علامتاں ہوندیاں نیں۔ تے وارث شاہ ہوراں دا جیہڑا دور سی، اوہ بڑا ہی اوکھا سی، جیندے وچ پنجاب سیاسی، مذہبی، معاشی تے دیگر فتنے فساداں وچ ونڈیا ہویا سی۔ تے انہاں دے زمانے وچ اورنگزیب دی وفات توں بعد ہر اک حاکم تے سردار بن بیٹھے۔ جنگ تے قتل و غارت دی وجہ توں دلی دی مرکزی حکومت جیہڑی سی، اوہ بے بس ہو کے رہ گئی۔ تے سکھاں اپنی حکومت بنا لئی۔ نکے وڈے، اشرف تے کمین دا فرق مٹ گیا سی۔ نادر شاہ دے مگروں احمد شاہ ابدالی نے پنجاب اتے حملے کر کے پنجاب دی راہندی کھوہندی طاقت نوں کمزور کر دتا۔ تے انہاں خرابیاں تے حالات دے باوجود ہی وارث شاہ ہوراں نے پنجاب نوں اک نواں رنگ دتا۔ تے عاصم ہوراں نے وی انہاں حالات نوں اکھیں نال ویکھ کے اپنی کتاب کرونبلاں وچ چھاپ دتا۔ تے اس حالات نوں شاعر اپنے انداز نال بیان کردا ہے۔ کوئی تاں ہووے جو نال میرے، کوئی تاں ہووے جے نال میرے، کھلو کے دھرتی دے چین یارو، ٹکا کے حصے دی چیک مارے تے میری دھرتی دے ہاں نوں ٹھارے۔ انہاں حالات تے خرابیاں دے باوجود وارث شاہ ہوراں نے پنجاب وچ مٹیاں ہوئیاں رسماں رواجاں نوں اپنی قلم نال لکھنا شروع کر دتا۔ انہاں نے مجھاں دیاں قسماں، گھاہ دیاں قسماں، صبح دے رنگ نوں چڑی دے چکنے نال تشبیہ دیندے نیں۔ پاندھی دا ٹرنا، سوانیاں دا ددھ رڑکنا، ماں دی لوری، بابل دی پگ تے ماں دی چنی، میت تے گائے جاون والے وین، جیہڑیاں علامتاں وارث شاہ ہوراں نے دسیاں سن، تے انہاں علامتاں دا مر جاون دا عاصم ہوراں نوں بڑا ہی دکھ لگدا ہے۔ تے انہاں دیاں نظماں وسدا پنجاب، کدوں میں الکیساں، ہن تاں نہیں دسدے، کلے دی کروملی وچوں وارث شاہ ہوراں دا پنجاب نظر آندا ہے۔ ایہہ کم وارث شاہ ہوراں توں بعد عاصم ہوراں نے کر وکھایا ہے تے انہاں وچوں مینوں وارث شاہ ہوراں دی بو نظر آندی ہے۔ میری دعا ہے اللہ تعالیٰ انہاں نوں کامیابیاں دیوے۔ آخر تے میں چند اشعار پڑھ کے اجازت چاہواں گا۔ پوہ جدوں پھٹنی، پوہ جدوں پھٹنی، او چڑیاں دے چہکنے، پنڈاں دے پوائے نال چنبیاں دے مہکنے، گھوڑیاں تے کاٹھیاں، او پینڈیاں دے پھاٹنے، ہالیاں نے سراں وچ جلیاں ہلانیاں، ہالیاں نے سراں وچ جلیاں ہلانیاں، لبھ کے تاں ویکھیے او رتاں مر جانیاں۔ والسلام۔ بس ٹھیک ہے، ٹھیک ہے۔